الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وتوكل على العزيز الرحيم الذي يراك حين تقوم وتقلبك في الساجدين. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز میں سب پڑھی: صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. صلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات و باعث تخلیق کی کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم. بعد واجب الاحترام عزیز القدر حاضرین کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. قرآن مجید فرقان حمیدی آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا. اللہ رب العزت نے انسانیت دی ہدایت واسطے 1,24,000 کم و بیش انبیاء کرام علیہ السلام نو مبعوث فرمایا. ان انبیاء کرام علیہ السلام کے اللہ رب العزت نے آسمانی کتب بھی نازل فرمایا، صحائف بھی نازل فرمائے. واری آئی آخری محبوب کے آخری رسول بھی. خالق کائنات نے اپنے محبوب سے بھی قرآن مجید فرقان حمید نو نازل فرمایا. اس قرآن مجید اندر بھی اللہ رب العزت نے اپنی مخلوق نو اپنی پہچان کرائی. کدھر ارشاد فرمایا کہ میں او رب ہاں، میں او خالق ہاں جن نے زمین بنائی. کدھر ارشاد فرمایا میں او خالق ہاں جن نے آسمان نو صاحبان بنایا. کدھر ارشاد فرمایا میں ہی او مالک ہاں جڑا تہاڈے واسطے آسمان تو پانی برسا رہا ہے. اپنی پہچان کرا دیا. کدھر ارشاد فرمایا میں او رب ہاں جن نے پہاڑ بنائے. کدھر ارشاد فرمایا کہ میں ہاں جڑا تہانوں سارے نو رزق فراہم کرنا. اللہ رب العزت نے قرآن مجید سے کدھر نہیں فرمایا کہ میں او رب ہاں جدی اکھ اس طرح ہے، جدی تک اس طرح ہے، جدی ہاتھ اس طرح ہے. اپنے وجود کے متعلق کدھر بھی بات نہیں کی تھی. وجود تو پاک ہے. اپنی جدو بھی پہچان کرائی خالق نے اپنی تخلیق دے حوالے نال، اپنی مخلوق دے حوالے نال کرائی. میں جڑی آیات بینات پڑھیاں انہاں وچ بھی رب العزت نے اپنی پہچان کرائی، مگر انداز بڑا نرالا جہا رکھیا. خالق کائنات نے
قرآن مجید چ اپنی کس کس طرح پہچان کرائی تے اتھے انداز کیڑا وکھرا رکھیا. پڑھیے قرآن. اچھا بولیے سبحان اللہ. اللہ رب العزت اپنی کیویں قرآن مجید پہچان کرا رہے. خالق کائنات نے ارشاد فرمایا تبارک الذی جعل فی السماء تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا. کتنے اللہ نے ارشاد فرما تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. کتنے فرما تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر. پروردگار نے اپنی پہچان کرا دیا. کدھر فرمایا میری بڑی برکت والی ذات. فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا. پروردگار نے فرمایا میری بڑی برکت والی ذات جنہیں آسمان بنائے, آسمان چ برج بنائے. فرمایا سراج و قمر منیرا. فرمایا جنہیں سورج بنایا اور جنہیں چمکن والا چاند بنایا. اپنی پہچان کرا دیا. اللہ نے فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. فرمایا میری بڑی برکت والی ذات ہے جنہیں اپنے یار جو قرآن نازل فرمایا ہے, جڑی فرق کرنے والی کتاب ہے, اس واسطے نازل فرمایا لیکون للعالمین نذیرا. فرمایا تاکہ میرا یار عالمین ڈر سنانے والا بن جائے. اپنی پہچان کرائی. فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر. فرمایا میری بڑی برکت والی ذات جدی قدرت ہتھاں دے اندر ساری کائنات دے ملک نے. فرمایا میں جڑا ہر چیز دیاں قدرت رکھن والا وا. اللہ نے اپنی پہچان کرا دیا. فرمایا وتوکل علی العزیز الرحیم الذی یراک حین تقوم. پروردگار نے فرمایا کملی والے آؤ زمانے نو میری یہ بھی پہچان کرا دے. فرمایا دنیا والیوں میں ربا جنہیں آسمان بنائے نے, میں او خالقہ جنہیں زمین بنائی ہے. فرمایا میں یہ جنہیں برج بنائے نے. فرمایا میں یہ جنہیں قرآن نازل فرمایا ہے. میں یہ جنہیں قدرت اتھاں دے اندر ساری کائنات دے ملک نے. فرمایا میں یہ جنہیں ذات بڑی برکت والی ہے. فرمایا میں یہ جڑا علی کل شیء قدیر. اپنی پہچان کرا دیا. فرمایا الذی یراک حین تقوم. فرمایا دنیا والےو میں او ربا جڑا ہر ویلے محمد والی ویکھدا رہندا. میں او ربا جڑا ہر ویلے کملی والے تیرے والے ویکھدا ہے. الذی یراک حین تقوم. فرمایا او ذات یراک جڑا تینو ویکھدا ہے. وہ کڈا کو سونا ہوئے گا جنہوں بنان والا آنکھیں میں ہر ویلے تینو ہی ویکھدا رہنا ہوں. جنہوں اللہ توفیق دیتی ہوں چو بولے سبحان اللہ. خالق کائنات نے فرمایا الذی یراک میں تینو ویکھنا ہوں. عرض کی دیا لقدو ویکھنا. فرمایا حین تقوم. فرمایا سونیا تیرا جتھے بھی قیام ہوئے. فرمایا میں تیرے والی ویکھدا رہنا ہوں. پتہ لگیا رب العزت نے فرمایا کملی والے آؤ
میری اکھ تیرے مکھ تے رہندی ہے نوجوانوں کیڑی جگہ ہے جتھے اللہ دی اکھ کوئی نہیں فرمایا کملی والیا جتھے جتھے میری اکھ ہے اوتھے اوتھے تیرا مکھ ہے جتھے جتھے تیرا مکھ ہے اوتھے اوتھے میری اکھ ہے زمانے نو دسنا چاہنا وا نہ رب محمد کولوں وکھے نہ محمد رب کولوں جتھے جتھے میری اکھ الذی یراک اللہ نے فرمایا کملی والیا میری اکھ ہر ویلے تیرے مکھ تے رہندی ہے حولا بولو بار آواز نہ جائے ہاتھ چاہ کے بولو ودی نو ستے خیران اور اونچا بولو سبحان اللہ میں بڑی باری عرض کیتا کہ 12 بجے دا کھانا کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہن جوگا ہو جاتا ہے یہ محفل نہیں اتھوں تے لنگر نہیں ملنا جمعے دا خطبہ ہے لہذا کوشش کریا کرو کہ کرو ہی آسرا کرایا اور اونچا بولو سبحان اللہ اور ہاتھ چاہ کے بولو سبحان اللہ میں آپ وعدہ کیتا سی کہ پچھلا جمعہ میں حضور دے والد گرامی حضرت سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت اج حضور دی امی دا ذکر کریے میں قرآن وچوں تانوں دسنا چاہنا کہ قرآن وچ نبی دی ماں کتھے وچ پھر انشاءاللہ العزیز اس حوالے دی گفتگو کراں گا سیدہ آمنہ دی سیرت تھوڑے جی میں روشنی ہر حوالے نال انشاءاللہ عرض کراں گا کہ کون آمنہ جنہوں اب کملی والے دی ماں بنن دا شرف ملیا وہ ماں کیسی ماں ہوے گی اللہ نے ارشاد فرمایا وتوکل علی العزیز الرحیم الذی یراک حین تقوم اللہ نے فرمایا میں او رب جڑا ہر ویلے تیرے ول ویکھدا ہے ایدی بحث وچ پاواں مینوں وقت درکار مگر عاشق دی روح تڑپ گئی کہ عاشق بول کے کہن لگا چک میم دا پردہ مکھڑے تو دل دید بنا نہ لجدا ہے چک میم دا پردہ مکھڑے تو دل دید بنا نہ کوشش کرو نکل جائے گی نا تے نبی منہ چوں چک میم دا پردہ مکھڑے تو دل دید بنا رجدا ہے کیوں نہ چاہو وے تینوں ویکھن دا کیوں نہ چاہو وے تینوں ویکھن دا یہ ثواب تا اکبری حج دا کیوں نہ چاہو وے تینوں ویکھن دا ثواب تا اکبری حج دا اللہ نے فرمایا وتوکل علی العزیز الرحیم الذی یراک حین تقوم فرمایا میں او رب جڑا ہر ویلے تیرے ول ویکھدا کدے رب قرآن چ فرماوے فإنک بأعیوننا کملی والیا تو میریاں اکھیاں دے وچ وسنا ہے تے کدے رب آکھے سونیا میں ویکھدا ہی تیرے ول رہنا وا یاد ہے نا مسجد بنی سلیم دے اندر کملی والے آقا علیہ الصلوۃ والسلام نماز ظہر پڑھ دیاں جدو دل انور چ خیال آیا کہ یہودی میرے صحابہ نو میں نے پہ مار دین کہ تہاڈا دین نبی قرآن ہر چیز وکھری ہے کہ اپنا قبلہ بھی وکھرا بنا لو کہ ساڈے بیت المقدس وال منہ کر کے کیوں نمازاں پڑھ دیو جاؤ اپنا قبلہ وکھرا بنا لو تے سرکار دو عالم دے نماز پڑھ دیاں خیال آیا یا اللہ ساڈا قبلہ بدل دے تے اے اس طرح کر کے کملی والے نماز پڑھ دیاں آسمان وال پہ ویکھ دین حرکت کثیر عمل کثیر کریے نماز ٹوٹ جاندی ہے یعنی کہ دور ویکھن والے بندے نو انج دی حرکت کرنا نماز پڑھ دیاں کہ دور کھڑے بندے نو لگے کہ نماز نہیں پیا پڑھدا نماز ٹوٹ جاندی ہے عمل کثیر دے نال پر کملی والے نماز پہ پڑھ دینے تے آسمان وال پہ ویکھ دے چاہیے تے سی نا حکم آ جاندا نماز ٹوٹ گئی ہے
پر خالق کائنات نے جبریل نو آواز ماری، فرما دوڑ کے آ یا اللہ زمین وال، ہاں او اسرائیل، میکائیل، اسرافیل، رضوان جنت، آؤ سارے ملائکہ کٹھے ہو جو، یا اللہ حکم ہوئے، فرمایا زمین وال ویکھو، یا اللہ تیرا محبوب نماز پہ پڑھدا ہے، تیرے ول پہ ویکھدا ہے، تے یا اللہ محبوب کی چاہندا ہے؟ اللہ نے فرمایا محبوب چاہندا ہے جے قبلہ بدل جائے، تے یا اللہ ساریاں یار دی ماننا اج بھی مان لے۔ اللہ فرمایا جبریل قرآن لے جا، یا اللہ حکم ہوئے، اللہ نے رجا فرمایا قد نرى تقلب وجهك في السماء، قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها۔ جبریل نے عرض کی تھی یا اللہ قبلہ بدل دے، اللہ نے فرمایا جبریل ٹھہر جاؤ، جو یار کہندا او بھی کر لواں گے، پہلے یار دی ویکھنی تے ویکھ لئیے۔ فرمایا اللہ نے فرمایا قد نرى تقلب وجهك فی السماء، اللہ نے فرمایا کملی والے آؤ، آ جڑا آسمان وال پیا ویکھنے اسی بھی پہ ویکھنے۔ قد نرى تقلب وجهك في السماء، تیری ادا تو صدقے جاواں، فرمایا جڑا سر اٹھا کے تیرا آسمان وال کھتی کھلوتا ہے نا، تو نہیں پیا ویکھدا، اسی بھی تیرے وال پہ ویکھنے۔ ہولا بولو، اجے تے میں شروع ہویا، ہونے میں شیر پڑھا تے والا سبحان اللہ کرنی تے میں ہن اوکاڑے تو آ رہا، انتہائی تھکاوٹ ہے، مگر آپ احباب دے ذوق دی خاطر دل کر دے کہ جا کے نہ تے جمعہ سیال کوٹ پڑھا تاکہ تھکاوٹ اتر جاوے سارے ہفتے دی۔ یقین کرے جی طبیعت اتنی ناساز ہے اور راتاں دے جگراتے دی وجہ تو کہ بولنا تے درکنار، دل نہیں کردا کہ بستر چ اٹھا، مگر نام تے گزارا اپنا کوئی نہیں کہ سرور کائنات دا ذکر ہی میری دوا ہے۔ اچھا بولو گے؟ ایک گل اس آواز سے سنائیے کہ اگر بولنا تھوڑا ہو جائے تو میرا ہونا چاہیے، تسی تے نہ ہولا بولو، اور اچھا بولو سبحان اللہ۔ میں بس تانوں جلدی جلدی سیدہ آمنہ دے ویڑے لے چلا۔ الذی یراک حین تقوم، کدے آکھے میں ہر ویلے تینوں ویکھنا، کدے آکھے سونیا آ جڑا چہرہ آسمان ور کے کھلوتا ہے، ذرا چہرہ ایتھے ہی رکھ، میں تیرے ول پیا ویکھنا وا۔ کدے رب فرماوے فإنک بأعیننا، تو میری اکھیاں دے وچ وسنا ہے۔ ایمانداری نہ دسو کیا دنیا دا کوئی انسان او دے ورگا ہو سکدا جڑا رب دی اکھیاں چ وسدا ہے؟ جڑا رب دی اکھیاں چ وسے او کنا کو سونا ہوے گا۔ والذی یصورکم فی الارحام کیف یشاء، فرمایا میں او رب ہاں جڑا تہاڈیاں ماواں دے رحماں دے اندر تہاڈیاں صورتاں بناندا ہے، تصویراں بناندا ہے۔ فرمایا هو الذی یصورکم، میں تہاڈا مصور ہاں، تصویراں بنانا ماواں دے رحماں دے اندر۔ کیویں بنانا ہے؟ فرمایا کیف یشاء، جویں چاہواں بنا دیواں، جویں دی مرضی آوے بنا دینا۔ سارے جگ نو اپنی مرضی نال بنایا، تے یار نو ویکھن والے نو انج لگدا سی میں پوچھ کے یار دی مرضی دا بنایا ہے۔ ایڈا سونا بنایا، پھر بنا کے آپ ہی فرماوے تو میری اکھیاں چ وسنا ہے، میں ہر ویلے تینوں ویکھنا وا۔ یا اللہ کدو کدو ویکھنا ہے؟ فرمایا وتقلبک فی الساجدین، کملی والیا جدو سجدہ کرنے والے تے دورہ کر دیو نا، میں تہانوں اس ویلے ویکھدا۔ دورہ کی یہ سجدہ کرنے والے کا سرکار دو عالم مدینہ طیبہ ہجرت فرما کے آئے تھی، سردی ویلے اٹھ کے حضور مدینہ دی گلیاں چ پھرنا، کدھر میرے صحابہ سوتے نہیں گئے، انہاں دی اکھ کدو لگ دی جنہاں دی اکھ ماہی نہ لگ جاوے۔ حاضرین محتشم، حضور علیہ الصلوۃ والسلام مدینہ طیبہ صحابہ نو چیک کرنے واسطے رات نو پھردے تے صحابہ انج جگرتے لے کے بیٹھے نے کہ ایسے جگرتے لگے نے کہ قرآن پڑھن دی صحابہ دی سرگی ویلے گلیاں چ آواز آوندی ہے جویں شہد دیاں مکھیاں کٹھیاں ہو جان، انہاں دے پراں دی آواز آوندی ہے۔ علماء فرماتے ہیں کہ اللہ نے فرمایا کملی والے جدو صحابہ سجدہ کرنے والے چیک کرنے واسطے مدینے دیاں گلیاں دا دورہ کر دیو، اس ویلے میں تہانوں ویکھدا ہونا۔ مگر حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ اس آیت دا اے معنی نہیں، آپ فرماتے ہیں سجدہ کرنے والے کون نے، تو دورہ کی چیز ہے۔ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ، اللہ نے فرمایا کملی والے سجدہ کرنے والے جو دورہ میں ویکھنا وا،
حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے اللہ نو پہلا سجدہ کرنے والا بابا آدم علیہ السلام ہے. اللہ نے فرمایا مازاغ دے نینا والیا جدوں آدم دے متھے چ تیرا نور چمکیا اس سجدہ کرنے والے چ میں تینوں ویکھدا رہیا وا. جدوں آدم دے متھے چ نکل کے نوح علیہ السلام کو لے آیا حضرت شیش کو لے آیا اس سجدہ کرنے والے چ بھی میں تینوں ویکھدا رہیا وا. فرمایا جدوں نوح دے متھے چ چمکدا رہے ہو اوتھے بھی میں تینوں ویکھدا رہیا وا. جدوں ابراہیم کو لے آیا اوتھے بھی ویکھدا رہیا وا. جدوں اسماعیل نو چھری تھلیوں بچایا اوتھے بھی میں تینوں پیا ویکھدا سا. فرمایا ٹردیاں اپنے دادے عبد المطلب دے کول آئے اس سجدہ کرنے والے چ بھی میں تینوں ویکھدا رہیا وا. اپنے باپ عبداللہ دی پشت وچ آئے اوتھے بھی میں تینوں ہی ویکھدا رہیا وا. اج آمینہ دی گودی وچ آ گئے میں تینوں ایتھے بھی پیا ویکھنا. آدم تو لے کے آمینہ تک وتقلبک فی الساجدین تینوں میں بھیجدا ہی ہونا چریا جڑے سجدہ میری ذات نو کر دے رہے ہیں. اج نبی دے ماں باپ دی عظمت دے منکر کہندے نے کہ حضور دے ماں باپ نے ماذ اللہ بتاں نو سجدے کردے سن. کہندے نے جی وہ حضور علیہ الصلوۃ والسلام دے ماں باپ نے کلمہ نہیں پڑھیا او کیڑے کو مسلمان نے وہ تے حضور دے بچپن چ فوت ہو گئے سن. انہاں نے حضور دا دور نبوت نہیں ویکھیا لہذا مسلمان نہیں. یہ کہندے نے نبی دے ماں باپ ثم ماذ اللہ ثم ماذ اللہ الیاذ باللہ نعوذ باللہ من ذلک. یہ کہندے نے کہ نبی دے ماں باپ مشرکین سن. ایدی منی ہے کہ قرآن دی منی یہ کہندے مشرکین سن تے قرآن کہندا ساجدین سن. بولو تو صحیح سبحان اللہ. تسی اپنے والدین دی گستاخی برداشت نہیں کر سکتے پھر حضور دے ماں باپ دی گستاخی اسی کیویں برداشت کر سکنے. رب کعبہ دی قسم ہے انہوں کملی والے دے ماں باپ دی عزت دا کی پتا ہوئے جنہوں اپنے ماں پیاں دی عزت دا نہیں پتا. نبی دے ماں پیاں دے ادب اوہی کردے جڑے اپنے ماں پیاں دا کردے تے جڑے اپنے ماں پیاں دے ادب نہیں کردے انہاں نوں کملی والے دے ماں پیاں دے ادب دا کی پتا ہوئے. اے والدین دا گستاخ ٹولا اپنے ماں باپ دی بے عزتی تے معاذ اللہ انہاں دی بے ادبی کردے نبی دے ماں باپ پر ٹر پیا. کہندے جی نبی دے ماں باپ معاذ اللہ ایمان والے نہیں جھلیا او ایمان والے نہیں جنہاں نے ساری کائنات نو ایمان دیتا ہے جنہاں ساری کائنات نو ایمان دیتا. اللہ نے فرمایا وتقلبک فی الساجدین کملی والے میں تینوں بھیج دئی انہاں وچ رہیا جڑے سجدہ میری ذات نو کر دے رہے. حاضرین محتشم پچھلا جمعہ تسا حضور حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ کی مختصر سیرت نو سماعت فرمایا. اج مختصر اختصار نہ سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہا جی میں مکہ المکرمہ اور عرب دے اندر حضرت عبداللہ مشہور سن ایویں حضرت سیدہ آمنہ بھی بچپن تو مشہور سن. حضرت عبداللہ دی شہرت دی وجہ عزیبہ دا واقعہ ہے. سیدہ آمنہ دی شہرت دی وجہ کی ہے وہب بن عبد مناف دی بیٹی خاندان قریش دی ایک شاخ ہے. حضرت محتشم بعد نے لکھیا کہ حضرت عبد المطلب دے ننہال نانکیاں دا خاندان ہے. حضرت وہب بن عبد مناف رضی اللہ تعالی عنہ آپ نو اللہ نے بیٹی عطا فرمائی تے نام آمنہ رکھیا. آمنہ دے تین معنی. آمنہ دا معنی امن والی. اللہ نے قرآن مجید فرمایا ومن دخلہ کان آمنہ فرما جڑا حرم دی حد وچ داخل ہو جائے او امن وچ آ جائے. کہ حرم دی حد وچ شکار بھی حرام ہے جانور بھی آ جائے او بھی امن وچ ہوندا ہے. پتہ لگا کہ آمنہ دا معنی امن والی آمنہ دا معنی امانت والی تے آمنہ دا معنی ایمان والی. تے جس ماں دا نام ایمان والی او دے ایمان چ شک کادا رہ جاندا جڑی ہے ایمان والی. مدینہ طیبہ دی وادی تے ایتھے ایک عورت تھوڑی دیر دے بعد مدینے دی گلیاں وچ آوندی جدا نام ہے سودا. اس سودا نجومی عورت کاہن عورت لوگاں دے ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دی ہے. اس سودا دے متعلق کتاباں دس دیاں نے کہ جدوں پیدا ہوئی تے ایدیاں اکھیاں نیلیاں تے رنگ کالا سی تے عرب دی جاہل قوماں جڑیاں سونے سونے بچیاں نو دفن کرا دیندے نے تے مڑ کالی سی. ایدے باپ نے ویکھنا بھی برداشت نہ کیتا کہ کو منحوس بچی ہے معاذ اللہ. اپنے غلام نو کہیا کہ جا اینو دفن کریا.
غلام کہندا جدوں میں دفن کرن ٹریا قبر کھود کے بچی نو وچ رکھن لگا تے ہاتھ سے غیبی تو آواز آئی اینو ماری نہ وہ کہندا میں ارد گرد ویکھیا کوئی بندہ پرندہ نظر ہی نہ آیا اپنا وہم سمجھ کے پھر دوبارہ دفن کرن لگا پھر آواز آئی اس بچی نو ماری نہ کہنے لگا مڑ ہر پاسے ویکھیا مگر کوئی نظر ہی نہ آیا تیسری بار غلام کہنے لگا جدوں میں دفن کرن لگا تے ہاتھ پہ غیبی تو آواز کی آوندی ہے آواز آئی نو ماری نہ تیرے کولو نہیں پالی جاندی رکھ جا سی آپ پال لواں گے ہن غلام کہندا کہ مینوں خیال آیا بچی کوئی عظمتاں والی ہے غلام اس بچی نو اٹھا کے گھر لے گیا تے اونے پالیا اے بچی جوان ہو کے تے سودا نامی بہت بڑی کاہنہ بنی بڑی صاحب علم عورت بنی اس عورت نے لوگاں دے بچیاں دیاں ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دسنیاں اے عورت تھوڑی دیر بعد مدینے آوندی ہے لوگاں دے بچیاں نو اکٹھیاں کر کے انہاں دے ہاتھ ویکھدی ہے اے عورت ایک دن مدینہ طیبہ دی وادی چاہیے در سیدہ آمینہ چھوٹیاں جیاں بچیاں اپنی سہیلیاں دے نال مدینے دی گلی چ پیاں کھیل دیاں نے اے عورت سودا آئی رولا پہ گیا سودا آ گیا لے آؤ اپنے بچیاں دیاں تقدیراں چیک کرا لو لوگاں دیاں بچیاں دیاں کتاراں بن گئیاں اے لکیراں ویکھ کے تقدیراں پئی دس دی ہے سیدہ آمینہ بھی بچیاں ول ویکھ کے کتار وچ کھڑیاں ہو گئیاں جدوں آمینہ دی واری آئی ہاں سودا نے آمینہ دا ہاتھ ویکھیا کدے ہاتھ ول ویکھے کدے چہرے ول ویکھ دی ہے رولا پا کے کہن لگی مدینے والوں کی دی اولاد ہے اے بچی کون ہے لوگاں کے ابا بن عبد مناف دی بیٹی ہے کہن لگی دیاں شاناں بڑیاں نے پوچھیا کی شان ہے کہن لگی ہادہ النذیرہ او تلد النذیرہ کہن لگی دے ہاتھ دیاں لکیراں دسدیاں نے اے بڑی عظمت والی بچی ہے مستقبل دے اندر انج لگدا ہے یا اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے یا تے آپ نبی بنے گی حاضر نذیرہ در سنان والی نذیرہ بنے گی یا کسی نذیر و جنم دے گی پڑھا قرآن انہیں آکھیا یا آپ نذیر ہے یا نذیر دی ماں بنے گی اللہ نے رجا فرمایا یا ایوہ النبی اللہ ارسلناک شاہدا ومبشرا ونذیرا آخیا یا نذیرہ بنے گی یا نذیر دی ماں بنے گی او نذیر بلکہ میرا تیرا کملی والا آیا آمینہ اس نذیر دی ماں بنی نوجوانوں پتہ لگ گیا کسی عورت نے بڑے آئے کہ میرے تیرے نبی دیوں دیا خوشخبریاں دینیاں سن او عورت جنہیں جوان ہو کے میرے نبی دیوں دیا خوشخبریاں دینیاں نے میرے نبی نے آ کے دسیا لوگوں میں اپنے آؤں تو پہلے انہوں دفن نہیں ہون دیتا جنہیں میرے آؤں دیا کھلنا دسنیاں نے کہ میں اپنے آؤں تو پہلے نہیں دفن ہون دینا پھر میں نبی آ کے بیٹیاں نو کیویں دفن ہون دے سکنا میں دفن ہون دیواں انہاں بیٹیاں میں تے اپنے آمد تو پہلے نہیں دفن ہون دیتا توفیق والا بولے سبحان اللہ او واقعہ جی دی وجہ تو سیدہ آمینہ علاقے چ مشہور ہو گئی ہیں کسے نبی دی ماں بنے گی اے آمینہ جڑی کسے نبی دی ماں بنے گی او آمینہ جدو جوان ہوئی عبداللہ مکہ چ جوان ہوئے حضور دے دادا جی فرماتے نے حکیم کعبہ چ لیتے آوا میرے خواب وچ ایک بابا آیا کہنے لگا عبد المطلب صبح اٹھ کے جدوں سارے مکے دے چودھریاں نو اکٹھا کر لوے سارے قریشی سردار نال لے لے وہاں بن عبد مناف دے گھر چلا جاؤ اودی بیٹی آمینہ دے نال اپنے پتر عبداللہ دا نکاح کر کے آؤ فرماتے نے میں صبح اٹھیا سارے چودھریاں نو لا لے کے وہاں دے ویڑے آیا اس خواب وچ بابے نے پوچھیا تسی کون ہو فرمایا میں
اللہ دا نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام نوجوانوں عدالت کرتے رہنے والے سیال کور دے قرب و جوان دی ہونے والے عبد المطلب اپنے پتر تے چودھریاں نو لے کے حضور دے نانا جی وہب بن عبد مناف دے گھر آئے رات نو کٹھیاں بیٹھ کے پوچھیا حضور کدھر آئے ہو حضور دے دادا جی فرمان لگے میرا پتر عبداللہ ہے 10 پتراں جو چھوٹا ہے لاڈلا ہے سونا ہے جویں یوسف مصر دا ہے اے مکے دا یوسف بن کے آ گیا ہے میں اپنے پتر عبداللہ واسطے سنیا تیری بیٹی آمینہ جوان ہے دا رشتہ لین آیا حضور دے نانا جی فرمان لگے لجپالا آمینہ اج بھی تو آتی کل بھی تو آتی حضور دے دادا جی کہن لگے بیٹیاں دین لگے 100 جگہ پوچھنا پیندا ہے 100 جگہ دلیلاں کری دیاں نے پہلی ملاقات وچ اپنے پتر دا رشتہ منگنا وا اپنی بیٹی دا رشتہ پیا دینا ہے حضور دے نانا جی فرمان لگے لجپالا انکار کیویں کراں خواب تانوں مل کے گیا ہے 10 دیہڑے گزرے نے مینوں بھی مل کے گیا او ابراہیم او خواب وچ مینوں بھی مل کے گئے نے اسے ہی مجلس دے اندر وقت دے تقاضیاں دے مطابق حضرت عبداللہ تے سیدہ آمینہ دا نکاح ہو گیا آمینہ دلہن بن کے مکے آ گئی جیڑی برات دا دولہ عبداللہ تے دلہن آمینہ ہوئے براتی فرشتے بن کے آئے ہون گے ایڈا پاکیزہ اج رشتہ طے ہو رہے جدے باعث اللہ رب العزت نے جدی وجہات وجہ کائنات نو پیدا کرنا ہے جدی وجہات اللہ نے ساری کائنات نو پیدا فرمائے اس نکاح دے نوجوانوں باعث او محبوب نے پیدا ہونا ہے حضرت عبداللہ مکے اپنی دلہنوں لے کے آئے تھے عبداللہ اس بات ناز کر دینے کہ میں آمینہ مل گئی آمینہ ناز کر دیا کہ میں عبداللہ مل گئے خوشیاں دے دن تے رات میں 3 مہینے نکاح نہ گزرے تو حضور دے دادا جی نے ایک دن فرمایا بیٹا عبداللہ ہن شادی شدہ جوان ہوتے جاؤ تجارت کریے جڑا خاندانی پیشہ ہے ملک شام وال میرا تجارت دا قافلہ جا رہی ہے تسی اس وار مکھیاں دے نال میرا تجارت دا سامان لے کے جاؤ سر تسلیم خم جو مزاج یار میں آئے سعادت مند بیٹے نے سر جھکا دیتا ابا جی حاضر ہاں حضور دے دادا جی نے ارشاد فرمایا کہ حضرت آمنہ نو خبر ہوگی آپ ایک کمرے چ بیٹھ کے روندی ہیں حضرت عبداللہ نے آ کے فرمایا 3 مہینے دا ویلا دے دے 1 مہینہ ملک شام جاندے ہیں کاؤندے لگنے 1 مہینہ میں ملک شام قیام کراں گا سیدہ آمینہ فرما دیا روندیاں ویدیا کیتا حضرت عبداللہ گھروں نکلے تے سیدہ آمینہ نو پہلے دن ہی اڑیکاں لگ گئیاں بعد کتابہ دس دیا نے کہ حضرت عبداللہ مکے تو نکلے تے سیدھے مدینہ تے یہ بات جو گزر کے ملک شام وال جانا سی تے آپ نو خیال آیا کہ 3 مہینے نکاح نو گزرے نے ہوئے تے اپنے نانکے تے سسرال مدینے ہو جاواں بعد کتابہ دس دیا نے کہ ملک شام تو واپسی تے نان کے بھی جانا ہے سسرالیاں نو میں ملنا ہے حضرت عبد المطلب نے فرمایا سی کہ آؤندیاں مدینے دی کھجوراں لے کے آویں یہ صرف دی کھجوراں واسطے رک گئے کہ مدینہ طیبہ دی حاضری ہو جائے آپ مدینہ طیبہ رکے تھے اس شدت بخار ہو گیا کہ آپ اسے ہی بخار دی حالت وچ مدینے فوت ہو گئے اس دور دے اندر مکے خبر پہنچانا بڑا مشکل کام سی حضرت عبداللہ دے نانکے تے سسرالیاں نے مدینہ طیبہ چ دفن کر دیتا ادھر حضور دی امی جان سیدہ آمینہ پیاں ڈیکھا کر دیا نے ایک دن حضور دے دادا جی حضرت عبد المطلب روندیاں گھر آئے آگے سیدہ آمینہ دے سر تے ہاتھ رکھ کے کہن لگی آمینہ صبر کری رو کے کہن لگیاں بابا کیڑی گل دا صبر کرا فرما لگے بیٹی آمینہ جدیاں اڈیکا کرنی ہے عبداللہ نے کوئی نہیں آنا سیدہ آمینہ دے دل دی دنیا ہوئی اجڑ گئی روٹیاں نے نالے آوازاں مار دیاں نے فرما دیا عبداللہ کدھروں آ جاؤ میں تے اجے رج کے ویکھے آئی نہیں دنے بھی روندیاں رات بھی روندیاں نے آر سے کھڑی نے فرمایا لگیاں پاؤں نے چپ نہیں کرنے تیے لکھ دلا سے ٹر گئے
یہ یار بھی چھوڑا پاؤ کے ہن جائیے کیڑے پاسے سیدہ آمینہ دن بھی روندیاں رات بھی روندیاں زمانے والے نے ویکھیا سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دے جاون دے بعد حضرت عبد المطلب دی کمر مبارک توری ہو گئی لاڈلا پتر دنیا تو ٹر گیا ہے سیدہ آمینہ بھی روندیاں نے ٹر گئے نے اے دلدار دلاں دے پتنو چکے مہارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی یاراں سیدہ آمینہ دن بھی روندیاں رات بھی روندیاں ایک دن حضور دے دادا جی نے روندیاں ویکھ لیا ادھی رات ویلے روندیاں کعبے چ آ گئے کعبے دے پردے پھڑ کے عرض کیتی کعبے والے آؤ میرے دساں پتراں چ لاڈلا عبداللہ ٹر گیا عرض کیتی یا اللہ میں وڈیرا ہو گیا صبر کر جاواں گا یا اللہ آمینہ جوان روندی ویکھی نہیں جاندی عرض کیتی کعبے والے آؤ آمینہ نے جو پتر دے دے ایدیاں بھی اکھیاں ٹھڈیاں ہو جان میرے دل نو سکون آ جائے کعبے چوں آواز آئی رونا تو تے دعا دلاں دا سکون پیا منگنا ہے اساں آمینہ نو پتر دینا ہے جڑا دعا جہاں دا سکون ہوئے رحمت اللہ اسات آمینہ نو لال دینا دو جہان دا سکون ہوئے ادھر حضور دے دادا جی کعبے چ دعا پہ کر دے ادھر سیدہ آمینہ امینہ کائنات فرما دی کہ رجب دے مہینے دی جمعے دی رات ادھی رات و رات ڈھل گئی تے فرما دی عبداللہ دی یاداں چلو دی اے میری آنکھ لگ گئی آپ فرما دی میری آنکھ لگی میرے خواب وچ کیوں چلا میں کاٹا بابا آیا بابا کہنے لگا بیٹی آمینہ رویا نہ کر رو کے کہنے لگیاں بابا میرا عبداللہ بچھڑ گیا بابا کہنے لگا بیٹی رویا نہ کر مبارک دے نایا کہنے لگیا بابا جدے سر دا سائی ٹر جائے انہوں قادیاں مبارکہ پیا دینا ہے بابا کہنے لگا بیٹی آمینہ رویا نہ کر مبارک دینا یا محمد ماں بلن والی ہے فرما دیا بابا مبارک دے کے ٹریا نہ کچھ نہیں ہوئے بابا تو کون ہے بابا کہنے لگا بیٹی پہچانے آ نہیں کہ بابا میں نہیں پہچانے آ فرمایا بیٹی دھیان نال ویکھ لے لوکی مینوں آدم آکھ دے میرا نام آدم صفی اللہ ہے سیدہ آمینہ فرما دیا بابا ٹر گیا میری دنیا ہی بدل گئی صبح اٹھنیاں فرما دیا اپنی چار پائی تو قدم زمین تے رکھنی آؤ فرما دیا میں ٹرنی آؤ آج جڑے پتھر تے میرا قدم آد آئے فرما دیا پتھر میں چب دے ہی نہیں جڑے پتھر تے قدم رکھنی پگل کے موم بن جانا ہے پیر اٹھا کے کہنے لگی ہمیں پتھروں کی ہو گیا ایک نکا جا پتھر بول کے کہنے لگا آمینہ حیران آئو اجے دی اسی تے پگلنے آ محمد آ لین دے بڑیاں بڑیاں پگل جانا محمد بڑیاں بڑیاں نے پگل جانا اتنے تے ابو لہب ورگے پگل گئے ابو جہل ورگے پگل گئے سیدہ آمینہ فرما دیا میں گلی چو گزرنی آؤں پتھرہ کی آوازاں نے ہوندیاں نے السلام علیکم یا ام رسول اللہ اے رسول اللہ دی ماں سلام ہوئے سیدہ آمینہ فرما دیا میں کسے درخت دے کولوں گزرنی آ سکے درخت بھی ہرے ہو جا دینے فرما دیا میں گلی جو گزرنی آ سامنے جانوراں دا جڑ لگایا دائے جڑا جانور میرے ول ویکھ دے رستہ بنا دیندا اے جڑا جانور رستہ نہیں بناندا دوسرے جانور دھکا مار کے کہندے ہٹ جاؤ اینو راہ دے دے محمد ماں
پئی آندی آ سیدہ آمینہ فرما دیا نے جانور بھی میرا ادب کر دے فرما دیا میں کھوئے تو پانی بننے جانی آ فرما دیا نے عورتہ دی لمبی کتار انہاں میں بیوہ سمجھ کے پیچھے کھڑا کر دیتا رو کے آسمانہ بلویخ دیا نے عرض کر دیا یا اللہ کدو تک دکھی عورتہ نالے میں ہوندہ روے گا کدو تک بیوہ عورتہ رو دیا رہن گیا کدو تک زمانے دیا یتیم دیا رو دیا رہن گیا قدرتی آواز یا میں نہ رونا ساڈا تیرا وعدہ رہا او تیری گودی بھی کی آئے گا جڑا جگ دیا رو دیا تیاں نو چپ کرے پھر یقین کرے آج انج کر کے عورتاں دا آسرا بڑھا تو ہڈی ماں دی شان بیان کرنا راضی ہوو گے او دی ماں دی شان بیان کرنا جدا نا ہی لے لی کملی والا راضی ہو جاندا اچھا بولو سبحان اللہ سیدہ آمینہ فرما دیا میری پانی بھرن دی واری آئی میرے کل ڈول کوئی نہیں رسا کوئی نہیں فرما دیا نے میں رو کے عرض کی دیا ماں بنن والیاں جھک نہیں سکدی قدرتی آواز آندی آمینہ جھکن دی لوڑ بھی کیڑی ہے کہ اسماعیل دی ماں حاجر علی پانی آ سکدا ہے تو تے محمد دی ماں ہے فرما دیا میں اپنی جگہ تے کھڑی ہوں کنویں دا پانی ابل کے آپ ہی باہر آیا فرمایا پانی ٹردیاں آ کے میرے قدم چومدا نوجوانوں میرا وجدان کہندا ہے اس کنویں دا پانی سر اٹھا کے کہندا ہوے گا آ جایا بے زمزم آ کے میرا طواف کر تو اسماعیل نبی دے قدم چومدا رہیا ہے نہ محمد امائی دے قدم پہ چومنا سبحان اللہ سرکار دو عالم دی امی جان فرما دیا نے ویلا گزردا جا رہا ہر مہینے میں کوئی نہ کوئی نبی آ کے مبارکہ دیندا فرما اس ماں نو اپنے پتر دے نبی ہون تے کوئی شک جنوں خواب وچ نبی پتر دی مبارکہ دینا کہندے نے آمینہ ساڈا سردار تیری گود وچ آون والا ہے سیدہ آمینہ فرما دیا نے پھر وہی ویلا آیا میرے کنا چ ہولے ہولے آوازاں ہوندیاں نے آمینہ اسا تین پتر دینا ہے تو پتر آوے تو دا نام محمد رکھ دے آپ اس طرح کر کے فضاول ویکھ کے کہندیاں بھی آواز دین والیا پتر آوے تے نا تے ماواں رکھ دیاں نا تے باپ رکھ دے نام پینا پرا آنگ یار سجن بیلی آنڈ گوانڈ والے رکھ دے نے تے آواز قدرت ہوندی آمینہ اے محبوب بھی ساڈا ہے تے نام ہی اساں ہی رکھنا ہے آوی تے نام محمد رکھ دے میں تے تسی دنیا تے آئے تے ساڑیاں گلاں ہویاں جدو اسی نہیں آئے تے ساڑیاں گلاں ساڑا ذکر ہی نہیں ساڑا ذکر ہی نہیں اسی لم یکن شیئا مذکورا اسی اس قابل ہی نہیں کہ کوئی ساڑا ذکر کرے ایک کائنات کوئی آمینہ دا لال جڑا اجے آیا بھی نہیں تے رب نے دے نا دیا دھوما پا دی تھی یعنی کائنات نو ڈیکا سن مصطفیٰ دیا سیدہ آمینہ فرما دی ایک سفید رنگ دا پرندہ آن دے کہ آ کے میرے سینے دے سامنے اڑ دا او دے نال پرندیاں دی ڈار ہے روزانہ آ کے فرما دی پرندہ میرے سینے دے سامنے اڑ دا رہندا ہے مینوں ویکھدا رہندا ہے شام ہوندی ہے تے چلا جاندا ہے صبح پھر آ جاندا ہے علماء نے فرمایا پرندے کون نے اہل علم نے فرمایا کہ اصل وچ پرندے خدا دی رحمت دے فرشتے سن ویکھن کی آمدن رات اندھیری ہوے تے انسان سفر کردا ہوے پھر بار بار آسمان ول ویکھدا ہے کہ کدے چن چڑھ جاوے تے میریاں راہاں روشن ہو جان جویں انسان رات دے اندھیرے وچ چن دا انتظار ہوندا ہے انج ہر پاسے کفر دی ظلمت تے اندھیرا سی تے کائنات نو اڈیکا سن آمنہ دے چن دی کدے او چڑھ جاوے تے پھر یخرجہم من الظلمات الی النور او کائنات دے ظلمت تے اندھیرے مٹا کے تے نور دا وارث بنا دے فرشتے پھر پرندے بن کے سیدہ آمنہ نو ویکھن اوندے نے کہ ویکھی کنی کو دیر آمنہ دا چن چڑھن دی رہ گئی تے پیرے باو دی زبان دے سارے کنگن چڑھ وے جنا میں ہولا بولا تو تجھے جانے پتا کی کرنا آج آسی صاحب تھکے سن
تسی ازلاں تو لے کے ابداں تک دے تھکے ہی کچھ نہیں ہوندا سبحان اللہ کہے ہاں یقین کرو بندہ اونچا بولیا مردا ہی نہیں میں بڑی باری آزما کے ویکھیا میں تواڈے سامنے بولنا کچھ نہیں ہوندا ودی نو اکھے ستے خیر ہوندیاں نے بولیا کرو سبحان اللہ یہ کملی والے دی شان تساں سن کے نہیں بولنا تے کوئی گستاخاں تے بولنا ہی نہیں تسی نبی کریم دی نعتاں سن کے تے لوریاں لے کے جوان ہوئے ہو تے نبی دی صفتاں سن کے خوش بھی تساں ہی ہونا ہے اونچا بولیا کرو سبحان اللہ کائنات آمینہ نے ویکھ کے کہندی ہے چڑھ کے چنا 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 چڑھ کے چنا کر رسنائی تارے ذکر کریں دے تیرا جتھے چن اے ساڈا چڑھدا اوتھے قدر نہیں کچھ تیرا تیرے جیویں اے چند روزی چڑھ دے سانو سجنا باج ہنیرا دے پیچھے میں اے جنم گوایا باہو او یار ملے ایک پھیرا سیدہ آمینہ فرما دیا نے 12 ربیع الاول کی رات آ گئی سوموار دا دیہڑا ہے فرما دیا رات میں گھر کلی سا حضور دے لالا جی اپنے پترانو نال لے کے ساری رات کعبے دی دیوار بنا دے رہے رات دا ویلا رات پہ جاندی ہے دن پہ آیا ہوندا ہے اللہ نے فرمایا کملی والے آؤ دن اودو پہ جا دن بھی ہوے رات بھی ہوے قیامت تک دن بھی میلاد والا ہو رات بھی میلاد والی بن جاوے راتی سنی تیرے میلاد جلسے کرتے رہے سویرے اٹھ کے میلاد جلوس کرتے اسی دن بھی میلاد والا راتاں بھی میلاد والیاں بنا دینے آئے سیدہ آمینہ فرما دیا نے انج لگاؤ جنہیں پتر دے آندا ویلا آ گیا ہے فرما دیا میں رو گیا سمانہ ول ویکھنی آئے عرض کی دیا اللہ دنیا دی عام عورت بھی ہوے بچے دی ولادت ویلے خدمت لئی کوئی آ جاندا ہے میری خدمت لئی کوئی نہیں تیرے یار دی ماں فرما دیا میں رون لگ پئی اچانک میرے کمرے دی دیوار پھٹ گئی چار اچھے لمبے قدیاں عورتیں اندر آ گئی میں پوچھنی نہیں کون ساریاں تو وڈیری کہن لگی میں نہ رونا میں آدم دی بیوی حوا آئی دوسری کہن لگی ابراہیم دی بیوی سارا وا تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ وا چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم میں پوچھنی نہیں کدھر آیا ہو کہن لگی آیا آمینہ مقدرہ تے ناز کرنیاں وا محمدیاں دائیاں بن کے آیا اسی مصطفیٰ دیاں دائیاں بن کے آئیاں حضور دی والدہ فرما دیا پھر چارے عورتیں میرے ارد گرد بیٹھ گئی جدی خدمت لی حوا تے مریم تے آسیہ تے سارا آ جائے اس ماں دی عظمت نو کون بیان کرے جدی خدمت لی نبیاں دی ماواں پیاں آوندیاں اونچا بولو سبحان اللہ حاضرین محتشم وچ فرعون دی بیوی حضرت آسیہ رضی اللہ تعالی عنہا بھی آ رہی آنے سیدہ آمینہ فرماتی اور میری ارد بیٹھ گئی پھر خرج منی نور میرے وچ نور نکلیا میں نور نو جنم دیتا نبی دے نور دے منکرہ تیری بنی ہے کہ نبی دی ماں دی بنی تو میری نہ مننے تیرا جاندہ کچھ نہیں نبی دی ماں دی نہ مننے تیرے پلے رہندہ کچھ تھی کملی والدی امی فرما دیا میں تے نور نو جنم دیتا
نور نو جنم دیتا آپ فرما دیا کملی والا میری گودی وچ آیا تے دور دنیا تو اندھیرا اچھا بولو دور دنیا تو اندھیرا ہاتھ چا کے اچھا بولو دور دنیا تو اندھیرا مستی ہو جاؤ نبی دیا ناتا پڑھیا کرو بخشش دا سامان بن جائے دور دنیا تو اندھیرا دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا اچھا بولو آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا آ گیا سونا سویرا کملی والے دی پھپھو جان حضرت صفیہ فرما دیاں نے اس ویلے سبب نال میں بھی آ گئی فرما دیاں سونا سجدے دی حالت اندر فرما دیاں نے رب حبلی امتی دیاں صداواں پیاں آوندیاں نے فرما دیاں کمرے چ دیوا پیا بلدا اے میں ویکھ حیران رہ گئی دیوے دی لو نظری نہ آوے کدھر ویکھاں چانن محمد دی نظری پیا آندا اے پھر کیوں نہ آکھاں آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا آ گیا سونا سویرا سیدہ آمینہ فرما دیا نے کملی والا میری گودی وچ آیا انج دا نور چمکیا میں بیٹھی مکے وچ اس نور دی لو وچ مینوں سامنے ملک شام دے محل پہ نظری آندے نے ایمانداری نہ دسیا جے جڑا نبی ماں دی گودی وچ آوے ماں مکے بہ کے شام ویکھ سکدی اے او نبی مدینے بہ کے تہاڈا میلاد وی ویکھ سکدا نبی نے ساڈا میلاد سبحان اللہ حضرین محتشم سیدہ آمینہ فرما دیا کملی والا میری گودی میں آیا چونکہ وقت ختم ہو گیا تے میرا دل کردا سی اج کہ سیدہ آمینہ رضی اللہ تعالی عنہا دے وصال تک اور سیدہ آمینہ دی سیرت اور حیات طیبات عظمت دے متعلق نے خاطر کرا بس ایک دو سماعت کر لو 40 دن مچھلی نے یونس علیہ السلام نو پیٹ وچ رکھیا تے نبی یونس علیہ السلام نے مچھلی دے پیٹ وچ آیت کریمہ پڑھی نا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین تے مچھلی نے باہر کڈیا تے عرض کی تھی مچھلی نے کہ یا اللہ تیرا نبی 40 دن پیٹ وچ رکھیا مینوں کوئی انعام ہی دے اللہ فرماتے انہوں نے قیامت تک تیری نسل و انعام دیواں گا یا اللہ کی وہ فرمایا جا مچھلی قیامت تک تیری نسل میں چھری نہیں لگن دیواں گا ہر حلال جانور ذبح کرو تے حلال ہے مچھلی واحد حلال جانور جڑا بغیر ذبح دے حلال ہے 40 دن مچھلی یونس نو پیٹ چ رکھے تیرا چھری نہیں لگن دیندا تے جڑی 9 مہینے کملی والا شکم وچ رکھے رب اونوں دوزخ دی اگ کدوں لگن دین لگا او ماں ساڈی مائی وڈیری نے دودھ رکھنا ہوئے نا پانڈے وچ تینوں 10 واری توندی کلمہ پڑھ پڑھ کے تے مائی نو پوچھی وجہ تے مائی کہندی ہے دودھ رب دا نور ہوندا ہے تے اس پانڈے چ میں رب دا نور رکھنا تاں بھی صاف کرنی ہے تے مائی نو پتہ دودھ رب دا نور ہوئے تے صاف کر کے پانڈا رکھیدا ہے تے رب نو نہیں پتہ میں اپنا نور کیڑے پانڈے وچ رکھن لگا اللہ نے اس ماں نو کتنا کو پاکیزہ بنایا ہوئے گا او ماں جن کملی والے دی ماں بننے دا شرف ملیا نبی دے والدین دی عظمت منکرو تہاڈی ماں دے قدماں نو گندگی لگی ہوئے پھر بھی کہندے میری جنت میری ماں دے قدماں تھلے وے تے تیری ماں دے قدماں تھلے جنت ہو سکدی ہے تے محمد دی ماں دے قدماں تھلے نہیں ہو سکدی
نوجوانوں یہ وہ سیدہ آمنہ ہے جنہوں کائنات وچ شرف حاصل ہے جو کملی والے دی ماں ہے، کملی والے دی ماں ہے، ماں تے تہاڈی تے میری نہیں ماں تے جڑی ہووے کملی والے دی ماں، اس ماں دی عظمت نو کون بیان کرے؟ سرکار دو عالم دے صحابی حضرت مالک بن سنان نے میرے نبی دا خون پی لیا تے حضور نے فرمایا جنہیں ٹردا پھردا گلیاں چ جنتی ویکھنا وے نو ویکھ لو۔ یا رسول اللہ کیوں؟ فرمایا جدیاں رگاں چ محمد دا خون آ جائے اودے تے دوزخ دی اگ حرام ہے، او جدیاں رگاں وچ نبی دا خون آ جائے اودے تے دوزخ حرام ہے۔ انہاں دی کی شان ہے جنہاں دا خون محمدیاں رگاں چ پیا دوڑدا ہے، جڑے والدین دے خون نے محمد مصطفیٰ دی پرورش کیتی ہوئے، جنہاں دا خون نبی دی رگاں وچ ہوئے، او ماں باپ دی عظمت نو کون بیان کرے؟ تو قبر تے حشر وچ اٹھ کے جد تک اے نہ آکھیں کہ کملی والے میں محمد دا غلام ہاں، تیری بخش دی گارنٹی کوئی نہیں، گارنٹی کوئی نہیں، جتنی مرضی نماز روزے حج زکاتاں لے کے آ جا، جد تک قبر چ اے نہ آکھیں، حشر وچ اے نہ آکھیں میں محمد دا غلام ہاں، تے جدوں تو آکھے میں نبی دا غلام ہاں تے جا جنت دے دروازے کھلے نے، تے ایمانداری نہ دسو تو تے آکھے محمد دا غلام ہاں، تیرا چھٹکارا ہو جائے۔ تے حشر دے میدان وچ جدوں حوراں دے جرمٹ وچ سیدہ آمنہ آون گیاں تے اللہ پوچھے گا کون ہے؟ تے سیدہ آمنہ آکھن گے یا اللہ اے سارے جدے غلام نے میں اودی ماں ہوں۔ دس پھر کملی والے دی ماں نو اللہ کنج دی عظمت عطا کرے گا؟ حافظ قرآن دے ماں باپ نو تے حضور نے فرمایا رب انج دے نور دے تاج پاوے گا کہ نبی بھی ویکھ کے پوچھن گے یا اللہ یہ کیڑے نبی نے؟ تے اللہ فرمائے گا یہ نبی نہیں اے گروہ انبیاء، یہ حافظ قرآن دے ماں باپ نے۔ تیرا پتر 3 سالاں چ قرآن حفظ کرے تینوں رب نور تے تاج پاوے تے انہاں ماپے نو رب کھڑیاں شاناں دے گا جنہاں دے پتر تے 23 سال قرآن نازل ہوندا رہیا ہے، جنہاں دا پتر صاحب قرآن ہے۔ نوجوانوں جو سیدہ آمنہ ہے جنہوں کملی والے دی ماں بننے دا شرف ہے، کسی عاشق نے آکھیا سی تے با جئی چھاں کوئی نہیں میرے نبی دی ماں ورگی، سارے جگ وچ ماں کوئی نہیں، کائنات دی کوئی عظمت والی ماں ہے۔ سائیں سردار نے آکھیا سی سارا پاک مریم تے پاک آسیہ تھی، شان آمینہ پاک دی ود گئی ہے، ادو ود سردار ہور کی آکھاں جدے لال نو عرشاں تے صد پئی ہے۔ جس ماں دا پتر عرشاں دا راہی ہوئے، اللہ دی بارگاہ چ دعا اللہ تعالی حضور دے ماں باپ دا صدقہ ادب دی توفیق نصیب فرمائے، کار دو عالم دے صدقے اللہ ساڈے گناہاں دی معافی عطا فرمائے، آمین۔ وآخر دعوانا